بالله وكفى جڑی مجلس جڑے ماحول جڑی محفل دے اندر شروع ہوئی تھے اللہ دے حکماں دا نام بنایا جاندا ہے یا انکار کیتا جاندا ہے فلا تقعدوا معهم تسی اس مجلس اندر بیٹھنا ہی نہیں، اس نال کرنا ہی نہیں، اس ماحول اپنانا ہی نہیں، انہاں دوستی رکھنی نہیں جب تک اللہ کے حکماں کا انکار یا بلا چھوڑ نہ دے۔ انکم اذا مثلهم اگر تسی ایسے لوگوں نے جاؤ گے گناہ بیان پاؤ گے کوئی بن رکھو گے پھر تسی بھی گناہی جیسی ہو۔ جتنی آواز صاف رکھو گے انہیں دعا جانا تھا جنہیں سادہ پنڈا سپیکر کرو کر شہری نہ بناؤ، پنڈا سادہ ساؤنڈ سسٹم بالکل کٹ بند کر دے۔ ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جمیعا یقینا اللہ کافرانو منافقانو جہنم دے اندر کٹھیاں کر دے گا۔ معزز صدرین حضرات، ادبی اس عظیم الشان کانفرنس کا اہتمام کرنے والے اہل حدیث سورہ فیڈریشن کے رہنما میری مراد میاں حامد مختار صاحب، مولانا محمد صفوان فاروقی صاحب اور انہوں نے رفاقہ ساتھی آواز نہیں ہوتی ہے، انہوں نے کی ترسیح ایڈی کھڑکڑی آواز میں بند کر دے ساتھی اللہ کی قسموں کو چھوڑا کا ساتھی کرو ایسے لوگوں کو گھر جانا جو کچھ کر رہے ہیں سوڑ کے بند کر کے نا ساتھا کوئی خیر چلاؤ، ساتھا جنہاں کا مسئلہ ساتھا ہوتا ہے وہ چلاؤ۔ ہاں جی ذرا توجہ فرمانا عرض کیا ہے پہلی کا دعا ہے اللہ رب العالمین میاں عامر صاحب کی والدہ محترمہ بیمار میں اللہ انہوں نے صحت عطا فرمائے، اللہ انہوں جوانیاں میں برکت دے۔ جوان ساری قوم کا سرمایہ ہے،
جوان بالخصوص جوان لڑکے، جوان ساری قوم کا سرمایہ میں، جوانہ دے عزم جوان، جوانہ دیا ہمت جوان، جوانہ کو صرف تھاپڑے دی لوڑ ہے، تھاپڑے دی بس انہوں شاباش دی آؤ، دین کا جتنا چاہو کم لے لو۔ قربان جانا حضرت عمر بن خطاب رضی اللہ بڑے عظیم حکمران جناب عمر بن خطاب رضی اللہ عنہ کی جو مجلس شورا یعنی قومی اسمبلی دے ممبران جنہاں وچ بڑے بڑے برگزیدہ صحابہ، انہاں دی اندر حضرت عمر رضی اللہ عنہ نے کئی جوان بھی شامل کیتے، حضرت عبداللہ بن عباس جیسے، حضرت حر بن قیس جیسے، ایک میں اعتراض کرنے والے اعتراض کیتا، حضرت قومی اسمبلی دے ممبراں جواناں نوں جگہ دے رہے ہو، فرمان لگے جواناں نوں جگہ دیتی ہے تے جوان میں چن کے لے آندے نے، کی چنے گے؟ آؤ میں دس دوں میں چنے گے، دسو جی۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہ بلایا، عبداللہ جی حضرت یہ دسو این صورت اذا جاء نصر اللہ والفتح یہ بارے تھوڑا کی خیال ہے؟ عرض کیتا ہوا اجل رسول اللہ، یہ صورت نبی پاک علیہ السلام کی وفات کی خبر دے دی، اس صورت کے اترن تو بعد حضرت علیہ السلام کو وسلام کئی حکم ہوئے جنہاں کی اشارہ مل رہا سی، آپ دنیا کو جا رہے، حضرت عمر کہنے لے سچ کیا ہے؟ میرا بھی یہ ہوئی کے بارے موقف ہے، فرمانا لے آج ہے فرق، میں جو جوان اسمبلی جی ہونا اللہ نے قرآن بھی پھر عطا فرمایا ہے، قرآن دا دین بھی پھر عطا فرمائی ہے، ایک قوم کو فائدہ دین والے جوان، یہ مطلب ہے سنت طریقہ ہے، سنت جوانہ کی حوصلہ فرمائی کرو، انہوں نال لے کے ٹرو۔ میں دو مثالہ خود بڑے سامنے پیش کرنا، جتنے جوانہ کی تربیت کی لوڑ آئی حضرت نے تربیت کی تھی، جتنے قدر کی لوڑ آئی جیب جذبات کی قدر کی تھی۔ مثلا ایک جوان آیا ہے مسند احمد کی روایت، نبی پاک صلی اللہ علیہ وسلم کی خدمت پاک دے بکنا جرم لائے، عرض کرتے اللہ پاک دے سونے پیغمبر جی، میں سناتا برائی کا بڑا دل دا کام میں اجازت دی جائے، بدکاری کرتی میں اجازت دی جائے۔ صحابہ کرام نے بڑا برا محسوس کیتا، وہ تو یہ جھوٹ کی تھی، نبی پاک علیہ السلام کو اجازت مانگ رہے ہیں، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کیونکہ آپ بڑے اچھے مربی ہیں، چھوڑے پیغمبر نے فرمایا کہ جوان کو چڑکا لگے کہ جوان ضائع نہ ہو جائے،
میرے پیغمبر اسلام میں بڑی حکمت عملی تو کملے آتے سونے پیغمبر فرما دے رہے خود نومینی میرے قریب آ جا میرے قریب آ جا اور قریب آیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے رہے تو قاضیاں اجازت مانگنا حضرت جی میں برکاری دیا اجازت مانگنا تے میرے پیغمبر فرما دے رہے جڑے گندیاں تو اجازت مانگنا اب ہبو لے کا کیا ایسی حرکت اپنی ماں تو برداشت کرے گا سنیا نہیں جوان نے سوال بڑا غلط کیا ہے سیاپا نے ڈانٹیا بھی ہے لیکن قربان جانا سونے پر مربی کو تربیت کرنے والے کو آپ رہنے نہ کرو ڈانٹ کے چاٹ چوڑ کے پرم چھوڑ چھوڑو نہیں ان میرے قریب کرو جوان ہے سرمایہ ہے قیمتی ہے انہوں سنبھال لیں میرے آقا سنبھالنے لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے رہے آقا کو ہی بول بناتی گا کیا تو اپنی بیٹی دے واسطے ایسا کم پسند کرے گا سونیا نہیں فرمایا جدے نہ تو حیثیت کرے گا کسی بھی ماں میں کسی بھی بیٹی ہے پھر میرے پیغمبر نے اس طرح بار بار رشتوں کا نام لیا خالہ کا نام لیا پھوپھی کا نام لیا بہن کا ماں کا نام لیا تے میرے پیغمبر ارشاد فرماتے ہیں وَلَمَّا سُيُحِبُّونَهُمْ یہ لوگ انہی آتے نہ رشتے دے واسطے پسند بھی کرن گے کہ میرے پیغمبر اسلام نے ایات ودی تربیت کی دیئے سمجھاندہ انداز بڑا انوکھا ہے کہ میرے پیغمبر نے وہ سینے پہ ہاتھ رکھے آئے حضرت نے دعا کر دیتی ہے اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وخسر فرجہ اللہ سونے دے جوان دے گناہوں بخش دے اللہ کے دل پاک کر دے دے کی عصمت یعنی شرمگاہوں محفوظ کر دے نبی علیہ السلام نے دعا کی تھی یہ لفظ یاد کر لو جناب جوان سمجھ دے گا بہت عشق مزاج ہے کڑیاں مگر بچا دیتا ہے وہ برا وہ ماں وہ باپ وہ کول اٹھا کے جے بہن لگے ہو نہ برداشت کرے تے ستے پہ سینے پہ ہاتھ رکھ کے تے نبی پاک کی سنت کے مطابق یہ دعا پڑھ دے یہ میں تجربہ کیتا ہے جیڑی دعا میرے نبی پڑھی تسی پڑھتے ہو تے یقین یہ رکھیا ہے کہ گل میری نہیں گل سونے نبی دی ہے تے دیکھیا کہ جوان کیویں برائی چھڑدا تے ایک دن نہیں یہ کردے رہا ہے دام یہ دام ہے کیونکہ دام دے کئی طریقے نا شریعت جو ایک دام ہے جڑا ہاتھ رکھیا جائے مریض کو لیکن وہ بتا کہ بلانا دام کرنا والیاں بیویاں ہاتھ رکھی رکھے اگر مرد مارا رشتہ ہے ہاتھ رکھو ہاتھ کے ذریعے جو تسی کلام پڑھ رہے ہو انہی تاثیر کو دے تک جائے دوسرا طریقہ ہے آواز کا پڑھی جاؤ بھوک مارن بھی لوڑ نہیں آواز کا اثر ہو جائے گا ایسا دم موبائل پہ بھی جائے سے تھوڑی آواز جاگی مریض دکھانا تیسرا طریقہ تھوک مارن کا یہ بھی جائے سے چوتھا طریقہ اگر موسی مرد ہے تے وہ دیتے پڑھ پڑھ کے سورت فاتحہ منہ میں لب جمع کری آؤ وہ دیتے تھوک دے یہ بھی طریقہ ہے تے ایک سینے پہ ہاتھ رکھ کے پڑھ رہے ہو نا یہ دعا بھی ہے دم بھی ہے آ کم کریا کرو یہ نہیں
سر پیڑ ہوئی ہے جا کے تو تمیز ہی لے اگر تمیز کرنا ہے سرکار نے قرآن پاک جڑا اللہ نے حروف اندر نازل فرمایا انہوں نے ہندسیاں میں بدل لیا تے قرآن کی تحریف کفر ہے تے تسی اور کو تمیز ہونے والا کفر کر رہے ہیں نہیں سمجھ آئے سورت فاتحہ نا ہندسے کرنا بسم اللہ ہندسے کرنے 786 کے لیے کفر ہے اللہ نے تے بسم اللہ نازل کی دی ہے حروف اندر تے تسی میں آؤ گے ہندسیاں تسی نہ پوکے نہ آسمان آیا ہے کوئی گل سمجھ آ رہی ہے تے جڑا قرآن نو بدلے قرآن نو بدلنا ہوا تے تسی کو جاؤ مجھے کو نقشی بنا دو لفظ ہی نقش چاہتا ہے لفظ ہی نقش چاہتا ہے وہ بھی پھر ڈبے بناتا ہے تے کہ جڑیاں صورتاں دے نقش بنے بنے مل جاتے ہیں وہ پھر ڈبے بناتا ہے آسوتی یاسین دے سے آفاقہ دے سے لا تگی جڑا ایو دندا تھے لب گئی ایو شکل دے لب گئی ایو مانا بن ہے واہ مسلمانوں کہڑے پاسے پہ گئے میرے نبی کا پڑھ کی تعلیم دے دے اور درابات دے توجہ فرمانے گانا دے بان نبی نہ ہو جانا عبد اللہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم وہ سینے تے ہاتھ رکھے تے میرے پیغمبر پڑھ دے رہے اللہم اغفر ذنبہ وتخر قلبہ وحسن فرجہ میرے پیغمبر فرما دے رہے اللہ اے گناہ معاف کر دے اللہ اے دل کو صاف کر دے اللہ اے شرمگاہ کی حفاظت فرما میرے پیغمبر نے دعا کی تھی دعا دا اثر دم دا اثر سینے پہ ہاتھ رکھ کے دم کیتا دعا کی تھی جوان کو ضائع نہیں کیتا اثر کی ہویا صحابہ بیان کرنے میں مالمیہ کم بعد ذالک الفتح ینتفض الى شریعنا وہ دن تو بعد کے جوان نے کبھی کسے جان مارن دا نظر پڑھ کے دیکھیا ہی نہیں اللہ نے دل صاف کر دیتا ہے دل جو عشق مزاجی ہو کر دیتا ہے تقوی پڑھ دیتا ہے اور جنہی میں بات کیتی ہے ایدے جو میں کونے سامنے کرنا چاہنا ہوں وہ دل رات توجہ فرما دے جانا دے جوانا نو ضائع نہ کرو جنہیں کہیں میرے پرانا دوستوں کی عادت ہوندی ہے جنہیں کہیں میرے بزرگوں کی عادت ہے جوان دی شکایت آئی ہے بیٹا ہے پڑھا ہے بتیجا ہے پوترا ہے دوترا شکایت آ جاتی ہے پڑھا ہوتا فلان جگہ تے کم کر رہا ہے بزرگ اتھے گیا اتھے چھوٹی اور چھوٹی پانچ سات ماریاں اور موندہ بھی اڑھ خانا سے وہ سب کہ اچھا میرے یارہ میں میری بشتی کی تھوڑا جانتا جمانہ کو ضائع نہیں کرنا جذبات میں کنٹرول ساڈے کال میں نہیں سن تو پتا وہ نمازی گلوں کی پھڑی بڑی جلدی دیکھ دے لے مولوی بولا تھا وہ ہوتے کی کرن دے آئی مڑے بہ کے تاش کھیڈن دے ہے مولانا خبر لے جاندی ہے مولانا بڑے تنا بندے سب سیانے بندے جاندے نے مڑے دے دی جو اپنے ماں بیٹے مواد دیتے نے بیٹا تے بیٹا دوڑدا آیا تے کر لے آندے نے ہن مولانا دا انداز جاندا دیکھیا جے مولانا تھلے بیٹھ گئے اپنی جوتی اتار کے تے اپنے بیٹے کو پڑھا دے نے فرما دے نے بیٹا میرے سر دے اندر مار ابو جی گل کی ہوئی تسی میرے باپ ہو میں جوتی تانوں مارا دنا مولانا کہن لگے سیانے کہن لگے فرمان لگے گھر لگے چڑیاں دل کرتا ہی جتیاں مار لا پر
لوگوں کو نہ مروا جیڑی دل دے پچھوں کر نکلے نا اثر کر بیٹا رو پیا کہنے لگا مجھے بس جو ہو گیا ہو گیا آج تو بعد تھوڑے پتر دا والا مانی آئے انداز ہے نا سمجھا انداز اور یہ انداز ملیا کتوں ایک ہی پارے میں ذرا سیر کر لو سورہ لقمان حضرت لقمان رحمت اللہ نے بڑے میرے سانے بندے ہوئے نے دنا عربی زبان دا لفظ حکیم ہے اقامت دنائی ذرا بات توجہ فرما دینا ہے حضرت لقمان دا بیٹا جوان ہے تے انہوں اپنے کول بٹھا کے انہی تربیت کر لگے ہیں وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ اے بیٹا میں دسا تینوں بڑا ظلم کمانا رب دی ذات صفات اندر وہ شریک بنانا اس دی ذات صفات اندر جو شریک بناوے جنت ہوئے حرام ہوئے دے سیدھا تو رکھ جاوے حضرت لقمان نے اپنے بیٹے کو کول بٹھایا پہلا انہوں عقیدہ توحید کی بات کر دے رہے عقیدہ توحید تو بات کرنا دے رہے یا بنیا انہا انتقو مثقال حبت من خردل فتکن فی صخرة او فی السماوات او فی الارض یأت بها اللہ ان اللہ لطیف خبیر اور بڑی پیاری بات کر دے رہے فرما دے رہے سنت کو تیرا کوئی نیکی ہوئے یا برائی تانے رائی برابر ہوئے تانے رائی برابر ہوئے یا پتھر ہیٹ چھپائی روز قیامت اور معذرت توجہ کرے آگے یا کوئی جسیم ہوئے یا ہوئے لسمانے روز قیامت اس روح اللہ لیاد وچ میدانے سب عملانو چھانے اللہ ظاہر کون پوشیدہ ظاہر باطن سب کچھ جانے اس دی ذات امیر حضرت لقمان نے اپنے بیٹے کو کول بٹھا کے تربیت کی دیئے جوان نو سیانی کیتا کول بٹھا کے تربیت کی دیئے کہ چلتے ہیں حضرت لقمان کروا دے رہے بیٹا علماء اکرام دیا مدرسہ دے اندر بیٹھے کر کاش کے سپیکر کی صاحب نظر کھول کے بول لیتا قسم اللہ بھی میں اگر بھی بڑا بیان کیتا ہے چلا بڑا سپیکر سی اگر شور بھی بڑا دے گا ایم آکھیا بھائی انہوں نے ڈبل بھی بند کر لیا آواز ڈبل نہیں کر دی ہوں جناب کے طرح
توجہ فرما دینا اب مسئلہ ساؤنڈ لگے سونے چلتے ہیں سپیکر اب وہ ٹھیک ہوا کہ نہیں ایتھے پڑھا رہے ہیں تیری مہربانی اللہ کا واسطہ ہی ہونا چاہیے اور ربا دے توجہ لہور نہ بولنا گا انشاءاللہ لبا دے توجہ فرما دینا حضرت لقمان علیہ السلام اپنے بیٹے نو نصیحت کرتے ہیں اے بھی فرمایا اے میرے پیارے بیٹا علماء دیاں مجلساں دے اندر بیٹھی علماء اندر بیٹھے گا تیرا ایمان بڑھے گا سیانے تنا لوگاں دے اندر بیٹھی انہاں دے بنے گا تے عقل مندی دیاں گلاں سن سن کے تیری عقل بنے گی میں انہاں جواناں نو ول کراں گا کہ جنہاں جواناں دی بیٹھک اچھی نہیں ماحول اچھا نہیں سوسائٹی اچھی نہیں کوئی منشیات آدھی کو بیٹھ کے تے نشے دا آدھی بن گیا کوئی عشق میں گانجا دے اندر بیٹھ کے فلماں دیکھ کے گندیاں تصویراں دیکھ کے تے گندے پاسے لگ گیا میں انہاں نو کہاں گا جناب یوسف کی سیرت دے عمل کرو حضرت مرشد گمی کی سیرت دے عمل کرو حضرت لقمان دی بات دے عمل کرو پر بننے گاوے بیٹھے دے اچھے لوگوں دے بیٹھے دے عقل منداں دے پتر پیندے عقل منداں وچ پائی عقل منداں وچ بیٹھن کار عقل زیادہ آوے سن سن گلاں عقلاں والیاں چنگا عمل ہو جاوے جوانوں نوجوانوں بچیو تساں محفل اختیار کرنی ہے مجلس اختیار کرنی ہے سیانیاں دی دناواں دی نشے والیاں کول نہیں بیٹھنا عشق مزاجاں دی بیٹھ کے نہیں بہنا سیانیاں کول ببو گے کی ملے گا حضرت سلیمان علیہ السلام دی عمر 11 سال حضرت داؤد علیہ السلام اللہ دے نبی نے تے وقت دے حکمران نے تے جناب سلیمان علیہ السلام 11 سال دی عمر دے اندر جدوں بھی ٹائم فارغ ملدا تے اپنے ابو جی دے کول آ جاندے ویکھ دے ابو جی دے کو لوکی کیس اپنے کس طرح لے آندے نے مدعی نے دعویٰ دائر کس طرح کروایا ہے مدعا علیحدہ کی جواب ہے گواہیاں کمیں ہوئیاں تے جڑی چیز بندہ ویکھدا رہے شوق نال او بندے دے ذہن تے سوار ہو جاندی ہے چلدیاں پھردیاں سوچ ہی ہو بن جاندی ہے جی میں کئی پڑھاواں تے کرکٹ سوار ہو جاندی ہے نا ایمی گھر بھی بیٹھے ماما نہ ہاتھ میں بلے نہ وکٹے بس وہ سوار ہوئی ہے نا چیز حضرت سلیمان علیہ السلام دے یہ سوار ہوگی کہ لوکاں دے فیصلے کیویں کرنے نے تے فیصلے کرنے بڑا دنائی دا کام ہے حضرت سلیمان اپنے ہم عمر بچیاں نو جمع کر دے اپنے اپنے کیس میرے کو لے آؤ آپ جج بن کے بہ جاندے بچیاں دے فیصلے کر دے 11 سال دی عمر تے پتہ پھر وہ اللہ نے عقل کنی دیتی دنائی کیویں دیتی سننا ذرا جناب داؤد علیہ السلام دے کول ایک جھگڑا آ گیا ہے 17واں پارہ ہے سورت دا نام سورت انبیاء حضرت داؤد علیہ السلام دے کول جھگڑا کی آیا ہے ایک بندے دا انگوراں دا باغ انگوراں دا باغ پھل لگن دے قریب پہنچ چکے آئے لیکن ایک بندے دیاں بکریاں رات دے ٹائم باغے پیاں انہاں کچھ ولاں کھادیاں کچھ پنیاں کچھ توڑیاں دن چڑھیا باغ والا باغے آیا باغ اجڑیا ویکھیا بڑا دکھ ہویا کھوجی سدے کھوراں کڑ دے واڑے وچ پہنچ گئے بکریاں دے
کہ اینا بکریاں نے میرا جڑا کھلواڑا میرا باغ اجاڑیا ہے۔ حضرت داؤد دے کو دعویٰ دائر کر دیتا جاندا ہے وَدَاوُودَ وَسُلَيْمَانَ اِذْ يَحْكُمَانِ فِي الْحَرْثِ اِذْ نَفَشَتْ فِيهِ غَنَمُ الْقَوْمِ وَكُنَّا لِحُكْمِهِمْ شَاهِدِينَ۔ رب العالمین فرماندے نے سلیمان تے داؤد کو چگڑایا کہ کھیتی دا باغ دا اِذْ نَفَشَتْ جتھے رات دے ٹائم نفاشت رات دے ٹائم بکریاں چگ گئیاں۔ جناب داؤد علیہ السلام نے دعا دے بیان سنے۔ اچھا تیرا باغ سی رات نو پئیاں نے بکریاں جی رات نو اور بکریاں والے ہو جے تہاڈیاں بکریاں پیندیاں دنے تے میں ارجانہ جڑا سی نا جرمانہ برابر دا دوہن پاندا۔ کیوں کہ بکریاں والے دا قصور ہے بکریاں پئیاں تے باغ والے دا میں قصور کٹ دا تو اپنے باغ دی نگرانی کیوں نہیں سے کر رہا؟ لیکن تے بکریاں پئیاں نے رات نو تے رات اللہ نے بنائی ہے آرام دے واسطے۔ ایک ہن سارا جرم شمار ہوئے گا تے بکریاں والے دا ہوئے گا، لہذا عدالت فیصلہ کرتی ہے تمام بکریاں باغ والے کو دے دی جائیں چونکہ اس کا نقصان ہوا ہے۔ بکریاں باغ والے دے حوالے کیتیاں آجڑی سن سوٹیاں ہاتھ وچی نے ٹرے جہاں۔ اگے جناب سلیمان علیہ السلام ملے کی فیصلہ ہویا جی انہاں کا دے آیا ساریاں ہی۔ اچھا ذرا میرے لئے واپس نہیں چل دے اس آکے انہیں نو کی دو اکھاں چل واپس آگئے۔ نبی سلیمان دی عمر 11 سال دی ہے، اپنے ابو جان دی خدمت اندر درخواست کر دینے ابو جی اگر اجازت ہوئے تے مشورہ دے دیا۔ ہاں بیٹا مشورہ دے ہو ابو جی بات وے بکریاں والے دیاں بکریاں باغ والے نو دے دیتیاں نے ٹھیک ہے لیکن ہمیشہ دے واسطے نہ دیو، بکریاں دے دیو باغ والے نو کیونکہ وہ دا باغ پھل دین دے قریب آیا سی فائدہ چکن والا سی، اینا کیتا ہے نقصان۔ بکریاں انہوں دیو پٹھے پائے دودھ چوئے کچھ آپ پیئے کوئی دودھیاں نو ویچے تے باغ دے دیو بکریاں والے نو انہوں کو وہ گوڈی کرے جڑیاں والان ٹوٹیاں نے سدھیاں کرے جڑیاں پٹیاں گئی نویاں لائے جدوں باغ اس نوعیت تے حالت تے آئے جڑی تے اجڑے ہے باغ باغ والے نو دے دیا جے بکریاں بکریاں والے نو دے دیا جے۔ اے نیند نائی 11 سال دی عمر اے مستدرک حاکم دے اندر روایت جے اے دی ایک سند دے راوی نو باز نے مجہول کہا لیکن مجہول بندہ نہیں ہو۔ ہون ذرا غور کرنا حضرت سلیمان علیہ السلام ہن بچپن عمر 11 سال دی عمر کنا اعلیٰ فیصلہ کر دیتا ہے۔ ہن میں تواڈے تو پوچھنا چاہنا میں اپنے آپ نو بھی پوچھنا چاہنا حضرت سلیمان نو اینی عمر دے اندر آخر اتنی دنائی آئی کتھوں عقل منداں دے پتر بیندے عقل منداں وچ پائی جاہلاں دے وچ جاہل بیندے ہوندا نیک نکائی عقل منداں وچ بیٹھن کاروں عقل زیادہ آوے سن سن گلاں عقلاں والیاں چنگا عمل ہو جاوے۔ حضرات عقل منداں وے بیٹھن دے نال عقل زیادہ آندی ہے۔ ماشاءاللہ لینا لگ گئی اسداللہ صاحب تشریف لے آؤ ماشاءاللہ۔ مولانا محمد نعیم مجاہد صاحب مولانا
محمد یاسر عنایت پسروری صاحب تے مولانا قاری شہباز بلوچ صاحب، اللہ سب علماء دیاں زندگیاں صحت والی عافیت والی ایمان والی لمبی بنائے. اسٹیج سجے ہیں، اللہ یہ سجاوٹ قائم رکھے. حضرات بات توجہ کر دینا آجے. حضرت سلیمان پیغمبر اپنے ابو دی بیٹھک اندر بیٹھے بیندے نے، دناواں کل بیندے نے، عقل منداں کل بیندے نے. عقل اللہ پاک نے ودا دیتی ہے. صحیح بخاری میں چاندہ ہے حضرت داؤد علیہ السلام دے زمانے دے اندر دو بیبیاں نے بچے چکے نے، آ رہیاں نے رستے دے اندر کو حاجت پیش آئی، حاجت جاندیاں نے بچے بٹھا کے چلیاں گئیاں. بیڑیاں آیا، ایک بڑی جڑی بی بی سی دونوں دے وچوں بڑی عمر دی دا بچہ اٹھا کے لے گیا. ہن آخر کار وڈی جڑی آئی تے جلدی نہ چھوٹی دا بچہ چک لیا تے چھوٹی کہندی ہے باجی بہنا آپاں اے تے میرا بچہ ہی. نکھٹیے ویکھتے سہی تیرا کتھوں ہے؟ آتے میرا ہی اوے میں نہ رلنڈے ہے. اس آکھیا باجی غور کر لے میرا میں مہاندرا ہی میرے نالے. نہیں میرا ہے. رولا پا دیتا لوکی جمع ہو گئے، ویکھو نکھٹی میرا بچہ اپنا مروا کے تے میرا قابو کر لگ پئیے. رولا رپا پان لگ پی لوکا گیا بادشاہ حضرت داؤد تو فیصلہ کروا لو. حضرت داؤد کو فیصلہ چلا جاندہ ہے. حضرت داؤد علیہ السلام نے ویکھیا وڈی جڑی چاتر بڑی ہے روے وے حضرت داؤد جی میرا چن آوے کو تکے نال مال مار چلی جے. ہائے میرا چن تے چھوٹی بچاری بھلی مان سی وڈی پھوے کٹ نالے روے نالے پتہ نہیں کی پھوے کھلارے تے چھوٹی بھلی مانس چوپ بابی بھلے مانس چوپ سچے ہو کے چوپ. لیکن کئی ایسے چاتر تے شاتر نے جھوٹے ہو کے رولا پا کے سچے ہو جاندے نے. اور بات نہ توجہ کر دے نا آجے جناب داؤد علیہ السلام نے سوچیا خورے بڑھائی دا بیٹا ہے جڑی بہتا رون دی ہے بہتا کرلان دی ہے بہتا رون دی ہے شاید ہو دا بچہ پتا چلیا ہر ویلے بہتے رولا پان والے سچے ہوں دے. آپ ہی ماریا آپ ہی مار لیا پورا خاندان موقع دیتا. آپ ہی عرصہ رولا پان لگ پہ گلیاں بازاراں دے اندر. لیکن میرے دوستاں تے ویراں دسنا کی جانا اور حضرت داؤد نے فیصلہ کر دیتا. ٹر پئیاں سلیمان علیہ السلام میں مل پہ کی فیصلہ ہویا جے؟ بس جی اللہ دے نبی نے بادشاہ نے فیصلہ کر دیتا ہے بچہ میرا سی انہوں دیتا ہے میں ان چپ ہو گیا میں کی کر سکتی ہوں. اچھا یہ مطلب ہے چھوٹی بہنا تو مطمئن نہیں ہوئی فیصلے تے کہندی جی مجبور ہو کے چپ ہونا. چلو واپس ابو جی اگر اجازت ہوئے میں مشورہ دے ماں اپنے فیصلے تے تھوڑی جی نظر ثانی اگر اس طرح کر دیتی جائے مینو اجازت دے ہوتے میں مشورہ دے ماں. مشورہ ہاں بیٹا دے. حضرت سلیمان فرما دے نے لیاؤ چھری لے آندی تے چھوٹی جڑی نا انہوں کو سوچ گئی کی کرنی جے تو کہنی ہے میرا ہے وہ کہندی ہے میرا ہے. حضرت داؤد نے فیصلہ کر دیتا ہے تسی پھر بھی مطمئن نہیں تے میں چاہنا کٹ کے نہ دو حصے کراں ادھا تو رکھ لے ادھا وہ رکھ لے ابھی جھگڑا موک دے گا. تے وڈی پھوے کٹ بسم اللہ کھان نبی زادے دا فیصلہ نبی زادے دا فیصلہ بسم اللہ کھان بلا میں نبی زادے دا فیصلہ موڑ سکنی ہوں ہم دردیاں حاصل کرنے واسطے. ہاں جی بالکل کٹ دیو. لیکن چھوٹی کہندی ہے حضرت نہ کٹیا جے اکھاں جڑیاں نے نیر برسن لگ پیندے نے تے روندیاں کہندی ہے حضرت جی میں من لینی ہاں بچہ ایدا ہی دے دیو اے ہن تک تے تو کہنی سے میرا حضرت جی دے دیو کوئی گل نہیں مرن نلو تے بہتر اے پالے گی میں ویکھ کے ٹھنڈ پالیا کراں گی. حضرت سلیمان کہندے نے ابا جی اے بچہ
بچہ وڈی دا نہیں چھوٹی دا ہے، پترا تینوں کیویں پتا چل گیا؟ نبی سلیمان نے اے نہیں کیا میں غیب جاننا، اے نہیں کیا مینوں غیب دا علم ہے۔ حضرت سلیمان کے میں نے ابا جی میں ایدے الفاظ تے انداز تو اندازہ لایا ہے، جدا بچہ ہے جدے کلیجے نو ہاتھ پہ ہے، بچہ اودا ہے۔ جناب داؤد علیہ السلام نے بھی اپنے پتر دنا سیانے پتر دی دنائی تے فیصلہ کر دیتا۔ گل پھر اوتھے ہی لے آواں، عقل منداں دے پتر بہندے عقل منداں وچ پائی، جاہلاں دے وچ جاہل بہندے ہوندا نیک نکائی۔ عقل منداں وچ بیٹھن کارن عقل دے آوے، سن سن گلاں عقلاں والیاں چنگا عمل ہو جاوے۔ مندیاں دے وچ بیٹھن کارن چڑھدے کچا رنگ گلابی، ہورانو بھی اولے کر گالے پاندہ نت خرابی۔ نوح دا پتر مندیاں دے سنگ رل کے مندہ ہویا، حق پیغام نہ منیا اس نے نال انہاں دے مویا۔ اے بھائی تو نیکاں دے سنگ رل کے نیک ہو جائیں، روز قیامت نال انہاں دے رل کے جنت جائیں۔ میرے بچیاں جوانا، اے میرے بچیاں جوانا، کدی تو بینا جا کے فلمہ والیاں مجلساں دے اندر، کدی تو بینا نیٹ کلب دے اندر، کدی تو جانا نشے والیاں دے کول، انہاں نو چھڑ کے اہل حدیث اسٹوڈنٹ فیڈریشن دے وچ آ جا، انہاں نو چھڑ کے اہل حدیث یوتھ فورس وچ آ جا، اے تینوں کتھے کھڑن گے؟ اے کہن گے چل اج کلاس والے نا تلاب والے محلے مسلم مسجد جلسہ چالو سنائیے، دوجا دن آیا چل پسرور جلسہ اوتھے سنائیے، تیسرا دن آیا او بھائی اس طرح کر جنہیں پیسے نشے تے لانا سے فلاں جگہ لانا سے تو ہی پا پیسے میں بھی پانا، دوجا پاندہ تیجا پاندہ فلانے دی بچی یتیم ہے، او بچی نو سر انہیں کروں ٹھانا ہے، ساندے کل جنہیں دو چردار باندہ دی امی نو دے چاچے نو تائے نو پائی نو پیش کرنے آن، ساندہ بھی حصہ پا لینا، فلانا کاموں لگ گئے اتھے کرنے آن، جدو تو اینا نہ لگے گا تینو نیکی وان ٹورنگے، نیکی وا ٹورنگے، تے جدو چنگیاں مدرساں چھڑ کے بریاں دا جائے گا، تو کیڑے باغ دی مولی ہے، ایتھے تے نبی نوح دا پتر بھی تباہ ہو گیا ہے۔ رب العالمین نے قرآن پاک اندر بیان فرمایا ہے، حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی ہے، چند بندے تے بیبیاں مسلمان ہوئے نے، اور باقی قوم بڑا تنگ کر دیئے تے نبی نوح علیہ السلام قوم تو تنگا کے کہندے نے رب لا تذر علی الارض من الکافرین دیارا، اللہ انہاں کافرانو برباد کر دے، ایسا برباد کر دے کہ انہاں دا ایک گھر بھی دنیا تے باقی نہ رہے۔ حضرت نوح علیہ السلام نے ایک دعا کیتی ہے تے رب العالمین نے قبول فرما لئیے، فرمایا میرے پیارے نو جی اللہ، فرمایا سونے اس طرح کر فاسنا الفلکا بے آیوننا، فاسنا الفلکا بے آیوننا ووحی
اهدنا ولا تخاطبني في الذين ظلموا انهم مغرقون۔ میرے پیارے نو سڑیاں اکھاں دے سامنے کشتی تیار کر دے، ہن کشتی بن جاندی ہے، کشتی تیار ہو گئی، اذا جاء امرنا وفارت النور، تے تنور دے وچوں پانی نکلنا شروع ہو گیا۔ لے میرے پیارے نو شروعات ہو گئیاں نے، اس طرح کر کشتی تیار ہو گئی ہے۔ قلنا احمل فیہا من کل زوجین اثنین واہلک الا من سبق علیہ القول ومن آمن وما آمن معہ الا قلیل۔ اے میرے پیارے نو جی اللہ فرمایا اس طرح کر، جنہیں تیرے تے ایمان لے آئے نے انہاں نو بھی تے ہر چیز دا جوڑا جوڑا سوار کر دے۔ سوار ہو گیا، سوار ہو گئے نے جی اللہ۔ فرمایا اللہ دے نام دے نال چلا دے۔ وقال اركبوا فيها بسم اللہ مجرہا ومرساہا ان ربی لغفور رحیم۔ ایک سوار ہو جو کشتی دا چلنا بھی اللہ دے نام دے نال، اے دا ٹھہرنا بھی اللہ دے نام دے نال۔ ہن حضرت نوح پیغمبر دے بیوی، حضرت نوح پیغمبر دے بچے، دوسرے بیٹیاں بیٹے سوار ہو گئے تے مومن بندے بندیاں سوار ہو گئے، لیکن بیوی بھی پیچھے رہ گئی۔ ایک بیٹا بھی جڑا کافراں دا دوستی لائی سی پیچھے رہ گیا ہے۔ جناب نوح دی کشتی چلی ہے، پانی زمین چوں نکلدا آ رہا ہے، اتوں اسمان پانی برسان لگ پہ آئے۔ واہیا تجری بہم فی موجن کالجبال ونادا نوح ابنہ وکان فی معزل یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین۔ حضرت نوح پیغمبر نے ویکھیا میری کشتی دے اندر باقی چیزاں ہر چیز دا جوڑا جوڑا سوار ہے تے میرے مومن ساتھی بھی سوار نے، لیکن میرا بیٹا سامنے پہاڑی تے چڑھدا جا رہا ہے۔ آخر کار باپ سن پدری محبت نے جوش ماریا، درد پری آواز دیندے نے یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین۔ اے میرے بیٹا انہاں کافراں دی دوستی چھڑ دے، نہ دا ساتھ چھڑ دے، سوسائٹی چھڑ دے، ساڈے نال آ جا۔ تے بیٹا جڑا اینی پکی یاری لا بیٹھا بریاں لوکاں دے نال، کہندا ابا جی میں تہاڈی کشتی تے نہیں آنا، پترا پانی چڑھدا آ رہا ہے، ابا جی میں پہاڑی دی چوٹی تے چڑھ کے بچ جاواں گا، اے ابا جی میں تہاڈے نال سوار نہیں ہونا۔ قال ساوی الی جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم۔ حضرت نونو بیٹا کہندا ہے ابا جی میں پہاڑی دی چوٹی تے چڑھ کے پانی تو بچ جاواں گا، لیکن پیغمبر ہاں جنہاں نو اللہ نے حقیقت دس دیتی سی اج نہیں ہو سونے بچنا کسے، بس وہی بچے گا جڑا تیری کشتی چاہ گیا۔ باپ جڑا بڑی درد بھری آواز دیندا بیٹا لا عاصم اليوم من امر اللہ، اے پترا
انہاں دے جھوٹے وعدیاں تے انہاں دے جھوٹی رغبت دلان تے نارمی پہاڑاں دیاں چوٹیاں بھی اللہ دے عذاب تو بچا نہیں سکن گیاں آخر باپ سیانے کہندے نے پتر کا پتر ہو جاندے نے ماپے کا ماپے نہیں اتنا نافرمان ہے لیکن باپ جڑا باپ اللہ دا نبی ہے آخری دم تک کوشش کردا رہا اے پترا انہاں کافراں دی بریاں دی سوسائٹی تے ساں چھوڑ دے ساڈے نال آ جا لیکن بیٹا نہیں منیا نتیجہ کی نکلیا رب العالمین ارشاد فرماندے نے نتیجہ کی نکلیا وحال بینہما الموج فکان من المغرقین پانی دی ایک بڑی وڈی چھال آئی انہاں دے پتر نو بہا کے لے گئی جتھے دوجے یارے دے غرق ہوئے اوتھے اے وی غرق ہویا اینو کہندے نہیں بریاں دے لڑ لگیاں چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پے بریاں دے لڑ لگیاں اگلے بھی ڈل گئے پھول پے سن نبی دا پتر پہلا کی سی نبی دا پتر اے پھول سن جدو کافران دی سوسائٹی وچ آیا تے اگلے بھی ڈول گئے میں چنگیاں دے لڑ لگیاں چوری پھول پہ مندیاں دے لڑ لگیاں اگلے بھی ڈول گئے اور دنیا بھی برباد ہو گئی آخرت بھی برباد ہو گئی ادھر تے نبی دا پتر ہے بریانا یاری لائی ہے جوان ہے اور جوانوں میرے بچیوں میں بار بار تو انہوں مخاطب کر کے واز کر رہا نبی دا پتر ہے کسی عام عالم دا نہیں خطیب دا نہیں محدث دا نہیں امام دا نہیں بلکہ اللہ دے برگزیدہ نبی دا پتر ہے جنہوں اپنے باپ دی سوسائٹی چھوڑ کے ماحول چھوڑ کے بریانا یاری لائی ہے دومی جہان برباد ہو گئے تے اے ہن پاسا ذرا پلٹن لگ گیا ایک یہودی دا پتر ادھر نبی دا پتر بری یاری تباہ ہویا ادھر یہودی دا پتر شیطان جوانی چڑھ رہا جوان میرے پیغمبر دی خدمت عالیہ دے اندر آیا کردہ ہے حضرت دے کل بیندہ حضرت دیاں خدمتاں کردہ ہے حضرت نہ محبت کردہ ہے ایک دن بیمار ہویا تے میرے پیغمبر اسلام نے ویکھیا جوان نہیں آیا تے نبی پاک اسلام نو دسیا گیا حضرت بیمار ہے میں خلق عظیم دے بادشاہ تو قربان جاما میرے پیغمبر فرما دینے چلو اس بچے دا پتہ لے کے آئیے بیمار پرسی کر کے آئیے اللہ ساڑی اصلاح فرما دے ساڑے دے محلے چ بیمار ہوئے ٹائم ہی نہیں جانا سی با ٹائم ہی نہیں لگا دوجا دن جانا سی ٹائم ہی نہیں لگا سستیاں لے گئیاں سن اچھا میں ایک ادنا جا طالب علم اما علماء کرام تے ماشاءاللہ اللہ نے رتبہ دیتا ہے میں ادنا جا طالب علم میں توڑے واسطے دعا کرنا اللہ توڑے تے اپنی رحمت نازل فرمائے خوش ہو کہ ناراض ادنا جا طالب علم دعا کرے تے تسی خوش ہو تے جدے واسطے 70,000 فرشتہ دعا کرے کدی ایسا غور کیتا ہے ٹائم ہی نہیں ہے میرے آقا فرما دینا صبح دے ٹائم کسی بیمار بندے دی بیمار پرسی دے واسطے جاندے شام تک وہ دے واسطے 70,000 فرشتہ بخشت دی دعا کرتا رہندے ساڑھے کو ٹائم ہی نہیں اے کردے موت آ جانی ہے ٹائم ہی نہیں ٹائم مرن تو بعد ہونے اللہ میری بھی اصلاح کرے تے تہاڈی بھی کرے
جیڑا شام نو جاندہ صبح تو کو دے واسطے 70,000 فرشتہ بخشت دی رحمت دی دعا کردہ ہے۔ پیارے ذرا غور کر میرے آقا صحابہ نو نال لے کے گئے، یہودی دے کر جاندے نے بچہ صاحب فراش چار پائی تے وے باپ دا کو ترات پیا پڑھدا ہے تے میرے آقا نے بچے دی چہرے تے موت دے آثار دیکھے، آثار۔ آقا فرماندے نے، میرے پیغمبر فرماندے نے، اسلم یا غلامو، پترا کلمہ پڑھ لے، اسلام قبول کر لے۔ تے بچے نے نا اپنے باپ وال بیمار سی نا، کمزوری ہو گئی، اس طرح باپ وال نظرہ پٹ کے ویکھیا تے باپ میرے سونے نبی دے اخلاق تو بڑا متاثر ہو چکے سی۔ اولاداں والے ہو تو اڈی کے بچے نہ کوئی پیار کرے کنا اچھا لگتا ہے۔ انہوں دے بچے واسطے میرے آقا بیمار پرسی کرن دے واسطے دے کر چلے جاندے نے۔ باپ بڑا متاثر ہویا کہندہ آتے ابل قاسم، اگا پتنا محمد صلی اللہ علیہ وسلم دی کلمہ اللہ تے بچے نے اسے ویلے پڑھیا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد الرسول اللہ۔ در کلمہ مکمل ہویا در روح پرواز ہو گئی، سرکار دا چہرہ خوشی نال چمک اٹھیا۔ الحمدللہ الذی انقذہ بی من النار۔ میرے آقا اللہ دا شکریہ ادا کر دینے، اللہ میں تیرا شکریہ ادا کرنا، تو میری کوشش دے نال ایک جانو اپنے بندے نو جہنم دی اگ تو بچا لے آئی۔ جوانو سٹوڈنٹ فیڈریشن دے ساتھی بنو، یوتھ فورس دے ساتھی بنو۔ یار تو اڈے میرے دل چ بھی دردانی چاہی دیئے، میں بھی جوانا او جوان ہے، ویکھ لے رات دے 12 بجے 1 بجے او چوک کے منڈیاں دے نال بہ رہندا ہے، آوازیں کسدا ہے، گالیاں کڈدا ہے، برائیاں سکھدا ہے۔ یار وہ بھی جوان ہے، میں بھی جوان ہاں، کسے ویلے دی دعوت ہی کردے ہاں، پا بچے بھائی یار تو کل آنا ہے، تینوں نہ ساڑھے کا ٹی پارٹی ہے، یار میں تینوں چاہ پہ آنا چاہنا، ہولی ہولی لے آندہ تے نال با کے ہولی ہولی واز کر، انہوں اپنی سٹوڈنٹ فیڈریشن دے بیچ لیا، درد پیدا کر۔ حضرات ذرا باتیں توجہ فرما دے رہا جے، چونکہ کانفرنس سٹوڈنٹ فیڈریشن والے کروا رہے ہیں، اس واسطے میں بات کر رہا ہوں اور گل کی کر رہا ہوں میرے دوستاں تے ویرا۔ پنجابی دا محاورہ ہے جی ہو جی واسی ہو جی کاسی، ادھر نبی نوح دا پتر ہے، مندی واسی ور گیا تے مندی کاشی بہ گئی ہے، ادھر یہودی دا پتر ہے، چنگیاں وچ آیا تے چولی بھول بہ گئے، دوویں جہان روشن ہو گئے۔ اب ایک نا آج کڈے اچھے انداز میں رسول دا ذکر کر رہے ہیں تے جنت دا مالک بھی بن گیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ دسنا کی چاہنا وا میرے دوستا ویرا جوانا، آپ بھی بریاں محفلاں سوسائٹیاں تو بچو تے بچیاں نو بھی بچاؤ۔ بادشاہ بڑا شوقین سی شکار دا، باز رکھے ہے تے بادشاہ نو باز دی قدر سی کہ باز کی ہوندہ ہے، انہوں بادام کھلائے، مکھن کھلائے، گوشت کھلائے۔ ایک دن بادشاہ دا باز اڑیا، اڑدا اڑدا او پرا کدے کلاس والے دی پرلی نکرے کسے محلے دی کسے مکان دی چھاتے جا بیٹھا تے بڑھی اماں دا مکان سی، اماں بڑھی نے کدے دا لگا باجو پلیا تھلے لے آئی، تھلے لے کے ویکھیاں کے بعد دی چونج ڈگی، وے مٹھو وے پترا اتھو کینچی لے آئے نا، ہاں اے بچارہ کھاندہ کمیں ہوئے گا، کینچی لیا۔ مٹھو نے کینچی لیا دی، اماں نے ڈنگی ڈنگی چونج کٹ دی تھی، پھر پنجے وال ویکھیا پنجے بھی ڈنگے، ہاں اے بچاری چڑی خورے ٹردی کمیں ہوئے گی، وے مٹھے آ جائے کنا ہور پھیرا مار کینچی لیا۔
कैंची लियांदी ते अम्मा ने ओदे डिंगे डिंगे पंचे भी कर दिते ते उधर बादशाह ने ऐलान कर दिता जेड़ा मेरे बाप दी खबर लेके आएगा इना इनाम पाएगा। इनाम दे लाल वे टोलियां पुटुर पईयां ने को ओ पिंड चला गया, कोई ओ पिंड चला गया, को गलास माला दे महल्लियां दे अंदर चला गया। खबर मिलदियां मिली फलानी अम्मा ने फड़िया जाके दरवाजा खटखटाया। अम्मा आई, अम्मा सुनिया तू बादशाह दा बाज फड़िया, तानू किहड़े नींगर मारे ने किहा मैं भला बादशाह दे डाढ़ियां दी चीज नूं हथ पाई दा? असीं ते माड़े लोग। एक नालों गुआढ़ियां दा बच्चा अम्मा कल फड़िया नहीं कोठे तो वे उतरिया ते मोटी चिड़ी सी। अम्मा जी फीड़ी फड़ी आ लिया ते सही, अम्मा ने वेख्या ही नहीं सी बाग अज तक बाज हुंदा की है। चिड़ी लियांदी ते कहंदे अम्मा ए ही बाज है। अच्छा इनू बाज कहंदे ने ते आ की कीता ही? पुत्र मैं किहड़ा कोई बुरा कीता, इहदा भलाई कीता है ना। डिंगी डिंगी चुन सी मैं सीधी कर छड़ी है, डिंगे डिंगे पंजे मैं सीधे। मां ने अपने दिलों दुश्मनी की थी, बोलो अपने दिलों दुश्मनी की थी, अपने दिलों हमदर्दी की थी। मां ने हमदर्दी की थी और सारी गल जाके बादशाह नूं दा दित्ती जांदी है ते बादशाह ने ऐलान कर दिता हज़रात कल दोपहर वेले मैं क्लास वाले दे स्कूल मरक जेड़ा गवर्नमेंट स्कूल उत्थे खिताब करांगा। सारी दुनिया जमा हो गई, अस्ते बड़ा बुलंद ला दिता जांदा ते बादशाह ने बाज सारियां लोकां नूं विखाया। आ मेरे बाज वल वेखो, बाज वल वेखो। बादशाह वेख लिया, कहना की चाहना है? मैं कहना चाहना वा जेड़ा बंदा ऐसियां लोकां नाल दोस्ती लांदा है, ऐसियां लोकां वे बैठदा है जिन्हां नूं इंसानियत दी पहचान नहीं, जिन्हां नूं इंसानियत दी पहचान नहीं। ओदा आ हाल होना है जो मेरे बाज दा होया। लोगों क्या गल समझ नहीं आई, बादशाह की कहन दे? कहंदा मैं समझा देना, मैं तुहानूं अज सद्दे समझाण है, स्टूडेंट फेडरेशन वालियां तुहानूं सद्दे समझाण है। बादशाह कहंदा है बाज है, मैनू एदी पहचान सी कि बाज की हुंदा है, मैनू पता सी एदी डिंगी चुंझे दी जरूरत है, एदे डिंगे पंजे भी बोलो डिंगे पंजे भी एदी जरूरत है। मैं दे पंजे अज तक कट्टे नहीं, चुंझ नहीं कट्टी, बल्कि इनू मक्खन खिलांदा, बादाम खिलांदा, इनू गोश्त खिलांदा ते बाहर शिकार ते लेके जांदा ते शौक पूरा करदा। जदों कदरदाना कोलों निकलिया, पहचान वालिया कोलों निकलिया, ओ बुढ़ी अम्मा दी छत ते जाके बैठा जड़ी अम्मा नू बाज दी कदर ही नहीं, पहचान ही नहीं। कदर उदों होंदी है जदों चीज दी पहचान हो जाए। वो खोते वाले दे बेचारे पता नहीं सी ना, उन्हें ते फड़ के लाल खोते दे गल बन्निया ते दूजे ने खोटा पैसा कीमत पाई जवाहरीए ने ते लाल टुट के टोटे हो गया। उन्हें क्या उन्हें इन्नी देर खोते दे गल पाई रखा, उदों नहीं टुटिया मरिया, तो मैं तेन खरीदया खोटे पैसों टुट गया। वो कहता उन्होंने पता नहीं सी, उन्हें तां खोते दे गल बनिया सी लाल, ते तेनू ते पता सी मैं किन्ना कीमती हाँ, और पता होने के बावजूद मेरी मुल आ पाया ही। और मेरे प्यारे समझो समझो, और गैरां नूं ते कई उन्होंने इंसानियत की पहचान नहीं, तां बुत्तां दी पूजा करन, तां बुरे काम करन। और मुसलमाना तेनू ते पहचान है, इंसानियत कादे वास्ते पैदा हुई है। वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियअबुदून। इंसाना दी ते जिन्ना दी पैदाश दा मकसद की है अल्लाह दी इबादत, ए असल मकसद है। बाकी तो साढ़े लवाजमात ने जरूरतां ने, असल मकसद साड़ी पैदाश दा की है, असल मकसद साड़ी पैदाश दा अल्लाह दी इबादत। ते स्टूडेंट फेडरेशन वाले तेनू इधर ही लियाउण डे नहीं, यूथ फोरस तेनू इधर लियाउंदी आ। इन्हां दे दस्ते बाजू बन, साथी बन।
ہن گل کر لگا وا بادشاہ نے بڑی پیاری گل کہہ دیتی ہے کہندا اے مائی نو دی پہچان نہیں سی مائی نے اپنے دلوں کیتی ہے ہمدردی پر ہو گئی ہے دشمنی جدوں بے قدریاں کول جاؤ گے جنہاں نو پہچان نہیں او اپنے دلوں تے تہاڈی ہمدردی کرن گے ہوے گی دشمنی نشے والیاں کول جائے گا انہوں پتہ نشے تو بغیر سکون ہی نہیں نال تو اللہ تمہیں شر شوٹا لا انہوں اپنے دلوں تیری خیر خی کرن دے ہے پہ مینوں سوٹے نہ واوا چستی آئی ہے تے تم ہی لا تو جدو تو لایا تے بیڑا غرق ہو گیا وہ دا تے ہویا ہی ہویا ہے اس واسطے میرے ہاں دوستا وقت نزل علیکم فی الکتاب اذا سمعتم آیات اللہ یکفر بها ویستہزأ بها فلا تقعدوا معهم حتی یخوضوا فی حدیث غیرہ انکم اذا مثلهم ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جمیعا اللہ مینوں تنوں ساریاں انسانیت دی پہچان دی توفیق دے اللہ ساڈے جوان جو ساڈا سرمایہ نے اللہ انہاں جواناں دی حفاظت فرمائے برائیاں تو بدکاریاں تو بے حیائیاں تو فضول کماں تو بچا کے میرا اللہ میری قوم دے جواناں نو اپنے دین واسطے قبول فرما لے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.